رکھ تے کھادی رکھے ویہلا۔ وے تلو، وے ٹنگی کھلا، ٹی وی دی جان چھڈ دے، دھمی دا توں لگا ٹی وی چلا کے، ساجھرے دا توں بیٹھا ہویا ایں۔ پتہ نہیں کی توں نمونے ٹی وی تے ویہندا رہنا ایں۔ ہاں؟ کی توں ٹی وی تے ویہندا رہنا ایں؟ ٹی وی دے وچ دنیا داری دیاں گلاں دسیندے پئے نیں۔ توں بڑا دنیا داری تے بہہ کے حکومت کرنی عمران خان دی جگہ، نواز شریف دی جگہ۔ اوئے حال اوئے، مر گیا۔ اوئے ہولو بول۔ ہلے میں ہولو بولاں ہاں۔ بھئی میں گل کراں، تینوں پیڑ چھٹ پوندی اے، تیرے سارے ڈرامے ہن، توں جان کے کرے نا کہ میرے پٹھا بھاڑا نہ کرنا پوے، اے لگی ہوئی جو ہے۔ نہ بھلا ہووے اس ددے دا، ددے نہ ڈھیندی تے نہ میری بانہہ بھجدی۔ نیت سدھی ہووے نا، تے گدے توں ڈھانا وی کونا تے تیری بانہہ وی کونا بھجنی۔ بھئی تیرے نال تھیہ دے وچ کوئی پھسی تے ہے کونی، توں گدے نوں لے کے ٹر پونا۔ اے بلا خدا دی، ہن ددے تے بدنامی لائی کھلی۔ توں بھین ہے یا شریتنی ہے میری؟ جیہڑے کم ہوون تیرے، میں تاں اوہ دسنا، میں تے کردی ہاں سچیاں گلاں، بھاواں تینوں لگے سو۔ ددے لے تے پٹھیاں نوں جاندا پیا، منہ اتھے میری ٹیڑھی۔ تینوں جو میں آکھیا بھئی سر دوپہر اے وے، تلو رک جا وے، تلو رک جا، توں آکھیا نہیں میں ہنے جانا۔ مڑ نیت تیری خراب ہا کہ کوئی نہ، پہلے توں مینوں اے دس۔ تے تاں ترنے آن پٹھے۔ اگے ہو نہ جاندے، رل کے کر نہ سی آندے۔ اوئے حال۔ اوئے حال، اوئے، ہن پٹنا گھتی کھلا، گل سن میری۔ بونگے دے نال اے قانونی۔ اچھا۔ ٹھیک ہے، بونگے دے نال جیہڑی قانونی ہے، اوتھے جانا ہے، کسے کول ہی پچھ لینا، نورو ناں دی سوانی ہے۔ کیہڑی؟ نورو ناں دیاں سوانیاں تے ڈاڈھیاں بڑیاں ہوندیاں۔ ڈاڈھیاں بڑیاں ہوندیاں۔ کدی کسے نورو تیرا بانہہ پیا؟ کی مطلب؟ توں جو ڈاڈھی گل کردا پیا، بانہہ پیا ہے، تے کی تسلی ہے؟ اوئے میرے ہتھ دے سارا۔ دل تے میرا کنجا نہ تے میں تیرا ہتھ بڑا جو ہے ترس آ ویندا میرے تے۔ اوراں ٹنگی، اوراں، اوراں تندوری پراں۔ اے کیا ہے؟ جیہڑا ایڈو مریندا پیا، سڑ جاواں تے تسرا۔ میں تے تے پولا جا ہتھ لائی، میں بانہہ نپی، تیری کیہڑی بکاٹ نکلی ہے؟ اوئے دھاڑیا۔ ہن جیہڑی گل میں کریندی پئی آں، روٹی کھا تے اودے وگ جا۔ آ بانہہ اودے کول چیک کرایا سہی جا کے، ٹھیک ہو گیا؟ تے آ بہانے چھڈ دے، نہیں تے میں پٹی لا کے تیری بانہہ سدھی آپ کر چھڈنی ہے۔ نہیں، نہیں، میں جانا۔ جا اگاں۔ ویکھ، منہ سدھا کر کے جا۔ میں روٹی آن تے کھاساں۔ آ کے کھا لئیں، پر منہ سدھا کر، ہس۔ صحیح ہس، ہم کتی چ لساؤں۔ اکثر بہن کو کٹی کے آیا کھلا ہے۔ مویا نہ ہووے تاں سارے کم میں توں کرا لے، تاں بانہہ دا صرف اس بہانہ بنایا ہویا بھئی کم جو ہوندا پیا۔ روٹی۔ میرا بھرا، جیہڑے تینوں میں کیپسول لکھ کے دتے ہن، او وی اونوں ٹائم تے دیندے پئے ہو کوئی نہ؟ چٹا تے رتا۔ ہاں۔ ہک پاسوں چٹا تے ہک پاسوں رتا۔ ہاں۔ او توں آکھیا جتھے پیڑ ڈھیر ہووے تاں دے، ہاں۔ او دیندے پئے۔ تے لت اوہدی اتاں بدھی ہوئی نے نا؟ بدھی ہے۔ لازمی میرا بھرا او لت تھلے نہیں اگے نالوں گھٹی ہوئی ہے۔ ہاں۔ پیڑ جیہڑی ہے نا، اچھا۔ گھٹ ہے پر گئی نہیں۔ تے جیہڑی مالش آئی؟ مالش کرے نے، مالش کیتے تے حال حال بہوں گھتیندا۔ ہاں۔ حال ہوئے تے دھاڑ ہوئے تے حال ہوئے تے دھاڑ ہوئے۔ اللہ کریسی او بالکل ٹھیک ہو ویسی میرا بھرا، تے اج میں نہیں آ سکدی تہاڈے ادھر، تے کل میں چکر لیساں، کیونکہ اج میرے بڑے دوروں مہمان آندے پئے۔ پندھ تینوں وی پے گیا تے میری وی مجبوری ہے۔ او میرے بہوں لگدے ہن پئے جیہڑے۔ ساری رات نمانا کوئی نہیں سمدا، حال حال گھتی رکھدا۔ میرا دل آ میں تینوں رلائی جاواں۔ ایویں آونا تے جاونا ای، ہور دھندا تے اتھے کوئی نوں کرنا۔ نہیں، نہیں، اوہ اپڑے کھلوتے ہن۔ بری گل ہے، میں گھر نہ لپانا۔ مالش اساں وی کردے آں نا، ہاں۔ حال حال گھتیندا ہے۔ پتہ نہیں کی ویلے ہوئی سی۔ جیسے تسی مالش کردے ہو نا، آندا مینوں سکون آ گیا۔ پیڑ ہی تہاڈے ہتھاں دی کوئی نہیں ہوندی۔ بس میں مالش ہی میں کردی ہاں نا، اونوں پیڑ کے ہی ہونی ہے۔ کیونکہ میرا جیہڑا ہتھ ہے نا، ایسے شفا ہے، شفا۔ نالے ہونی ہی کیوں ہے جی تہاڈے ہتھاں دی؟ ساڈے تاں ہوئے کراڑے۔ اے بانہہ جیہڑی ہے، ہاں۔ اے جی ہر کتے بھج جاوے۔ اے کتنے دے مڑ ہور آونا پا ہے نا جی، ہاں۔ گڈیاں اڈیندا وداں۔ اچھا۔ تے کتھ تے کھلوتا۔ ہاں۔ او ڈٹھو، اے ایسے ہتھ تے زور تے آ کے ڈٹھو۔ اچھا۔ آ انگوٹھا جیہڑا، گل بڑی پرانی۔ ہاں۔ اے انگوٹھا جیہڑا ہے نا، کدی کدی پیڑ کریندا ہے، بھلا ویکھو۔ میں پہلے ہتھ نہیں لاونا تینوں۔ اے 1000 روپیہ فیس لگنی ہے، مرد نوں ہتھ لوائی۔ مرد نوں نوں، انگوٹھے نوں ہتھ لاونا۔ تے او توں مرد نہیں ہو، ہور توں کی ہے؟ او نا، انگوٹھے نوں ہتھ لاونا نے جی۔ نہیں، نہیں، انگوٹھے نوں ہتھ لاونا ہی ہے، او تیری گل بالکل ٹھیک ہے، مرد تاں ہے نا۔ نہیں، انگوٹھے نوں ہتھ لاون دا 1000 ہے۔ ہاں، 1000 روپیہ فیس پہلے میری تلی تے رکھ تے بعد میں چیک کرینی آں۔ تے تسی آندے نا پئی کوئی دوائی بنا کے دیونی ہے۔ دوائی، ہاں، میں بابے کانی تینوں دوائی بنا کے دیونی ہے، او بناونی ہے مجون۔ تہیں پتہ کی کرنا ہے؟ 2 کلو بدام، 2 کلو اخروٹ، 2 کلو نسری تے 2 کلو او جیہڑا کاجو جیا نہیں سدیندے۔ ہاں جی، ہاں جی۔ اے لے کے توں آونا تے 3 کلو دیسی گھیو۔ ساڈے کان نہیں، ابے کان۔ ابے کان ہی بناونے تے اتنی ساری ڈبی بننی ہے، اتنی ساری۔ ایہہ سامان تاں تساں ماشاءاللہ ڈھیر سارا لکھا سٹیا۔ تے او رگڑ، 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 رگڑ کے تے او اتنی ساری معجون ہی بن جاونی ہے۔ ہیں؟ اے جدن رگڑنا ہی نے، ادن مینوں سد لویا جی۔ کی مطلب؟ میں کول کھلو کے رگڑا لیساں۔ نہیں، نہیں، کہ اچھا، تہانوں کوئی وی کسے نوں ہی ہتھ لاؤ تے فیس لے لیندے ہو؟ نہیں، نہیں، میں فیس لینی ہے۔ جیہڑے مرداں نوں میں ہتھ لاونا چاہے، انہاں دا ہتھ چیک کرنا چاہے، انہاں دا پیر چیک کرنا ہے۔ ہاں۔ اے فیس لگدی ہے میرا بھرا۔ ٹھیک ہے؟ چلو ہن مڑ کداں آواں تہانوں لین؟ تساں کل آ جاوے آ۔ تے لازمی اے سامان لے کے آویں۔ میں تاں آہنی آں بھئی توں انج کریں، کل سامان لے کے دے جاویں۔ اے سارا کچھ میں بنا رکھساں تے کل پرسوں ہی مینوں لے کے وگ جاویں۔ اے معجون ہی چائی جاویں۔ پرسوں تہانوں لے کے وگ جاواں؟ او گھر بڈھا۔ اچھا، اچھا، اچھا۔ ابے واسطے، ابے واسطے۔ مفت خورے ٹر پمدے نیں، آہندے ٹھیک ہی ہو جاوی تے خرچے وی نہ ہوون۔ پر میں وی نورو ہاں۔ کسے بہانے، تلو دے بہانے، اوہدی بہن تاں دسدی۔ تلو ودا ہے؟ تلو! کون ہے؟ کی حال ہے؟ جی ٹھیک ٹھاک، اللہ دا شکر۔ توں، میں آم کتے کم گیا ہویا۔ اچھا جی۔ تے میں 5-7 دن لگیا کوئی نہیں۔ شامی آیا تے میرا دل ایویں اسڑ پیا ہے۔ میں کہ تلو دا پتہ کر آواں۔ ویسے نا تیرے جے لگدے ہونے چاہیدے ہن، دشمن دی لوڑ ہی کوئی نہیں۔ میں تیرا لگدا؟ میں اے گل کردی پئی آں بھئی تلو دی شودے دی بانہہ ترٹ گئی ہے۔ او کداں؟ تے پورا ہفتہ ہو گیا اوہدی بانہہ نوں۔ او پٹھے وڈھن گیا، او تاں کدے کھوتی توں ڈھٹھا تے بانہہ شودے دی بھج گئی۔ ہے تیرا بھرا، ہاں۔ آکھن لگیاں شرم آندا پیا ہے۔ کی؟ گل ہور ویں جئی ہے۔ تیرا بھرا کھوتیاں توں بہوں ڈھاندا ہے۔ پٹھے لین شودا گیا۔ اے یار، 13-14 سال اس ویلے عمر آ۔ ہاں۔ اس ویلے گوڈے توں تھڑک تھڑک کے ٹردا۔ اس وقت اینوں گدھے لت ماری آ۔ مڑ اینوں گدھے اک واری لت ماری برخوردار دے سنگاں تے۔ اچھا، توں اس ٹائم کول آئے؟ میں کول نہ، مڑ میں بیلی جو ہویا تے پتہ ہے۔ اچھا۔ اینوں گدھیں کیوں مریندیاں؟ ہن مینوں تے کوئی نہیں پتہ، شودا پٹھے لین جاندا ہوگا، بھج۔ کدی اج تک سنی میں گدھے توں ڈھٹھا واں؟ توں گدھے تے چڑھے کدی نہیں۔ پٹھے لین گدھیاں دی لوڑ ہی کوئی نہیں۔ توں گیا جو کدی نہیں پٹھے شٹھے کرن تے۔ تے کی ٹائم آونا؟ پتہ نہیں، اے تے گیا بونگے کہ اتھے کالونی ہے جو کتے بانہہ بناون گیا۔ اچھا۔ کی ہویا؟ بونگے والی کالونی چ گیا؟ ہاں۔ آہ جیہڑی نورو ہے، اس کول گیا؟ ہاں، ہاں، اوہدے ہی گیا۔ مینوں کسے دسیا۔ بہوں مہنگی ہے۔ مہنگی؟ ہاں۔ خیر ہے، میرا بھرا ٹھیک ہو۔ چلو، اندے میں چاہ بنا میرے کان۔ ہاں۔ تے مڑی تینوں آ جاسی۔ نہیں، نہیں، اے نہیں، کیونکہ میرا بھرا گھر کوئی نہیں، میں تینوں اندر نہیں واڑ سکدی۔ تاں ہی تے میں اندر بہواں بھئی بھرا گھر کوئی نوں۔ جے میرا بھرا آ گیا، توں اندر وڑن جوگا ہی نہ رہویں تے مڑ۔ کی بنا؟ اس آکھنا، توں میری بہن کول کوئی بیٹھا، بھاواں توں چاہ پین کان بیٹھا ہے، جیہڑیاں ہوندے۔ میں پچھن آیا کھلوتا۔ تے مڑ پچھن آ جاویں نا۔ میرے کول پچھنی وی ہے 50 روپے پچھے۔ توں 50 کول رکھ، او 50 دا توں چاہ دا کپ پی لے۔ صحیح نہیں؟ تیرا 50 تیرے کم آ جاندے۔ او تیرا دل بھیڑا سی بھئی آیا وی سہی تے بیٹھا کوئی نہ۔ نہیں، میرا نہیں دل بھیڑا ہوندا۔ جس ٹائم میرا بھرا آ گیا، تھاں دوواں کٹھے سوہنی دودھ پتی چاہ بنا دیساں۔ گل سنی؟ ہاں جی۔ کی ٹائم تک آ ٹرسی؟ پتہ نہیں، آ جاسی، دیگر ٹائم تک آ جاسی، شامی چکر لا لویں۔ شام کول آواں؟ ہاں، شام کول آ۔ دعا، تڑک گئی سوں کہ تھڑک گئی سوں؟ پویوں ہڈی بھج گئی سوں۔ اچھا۔ ہڈی چڑھاون گیا، او اتھے چڑھائی سوں نہیں صحیح چڑھی۔ میں ہن اوہدے گھلیا، میں کہیا اوہدے جا، مینوں کسے دسیا بہوں سیانی۔ نہیں، نہیں، سیانی ہے۔ ہاں۔ تھڑکی ہوئی تے نہیں سوں؟ تے تینوں دسدی تاں پئی آ بھئی تھڑکی ہوئی تے بھجی ہوئی، کیہڑا فرق ہویا؟ سوج چڑھی ہوئی سا؟ تے ایڈا پیڑ تے شودے دی انج نکلدی ہے۔ چلو میں بہانا مجھے اس ویلے میں مالش کرساں اتوں۔ توں مالش لے کے تے آوے۔ پہلے توں مالش کی، توں مالش لے کے آیا اوہدے کان؟ جو توں اوہدے کان کوئی گھر کلی ودی ہے، گل سن۔ تے مطلب میں بہانا کوئی اگے وی میں کلی ودی ہونی، کوئی کتا اگے وی کلی ودی ہونی۔ میں کتا بلا جیہڑا کوئی لگے نا، بوہا بند کر کے بہنی، جیہڑا وا بوہے نال ٹکرا کے وگ جاوے، اگاں بھونکے نہ۔ صحیح نہیں؟ کیونکہ گھر صحیح رہنا چاہیدا۔ ہاں، نمونے آ جے تروٹی نہ ہووے تاں اپنی شکل۔ اے اللہ سوہنیا، ٹھڈی ہوا دتی، گرمی تاں بندے دی جند پئی کڈھیندی آئی۔ تے اج تاں کوئی مریض ہی کوئی نہیں آیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ماسی، نورو ول جاونا ہے، نورو ول۔ تے میں کون آں؟ ہاں؟ میں کون آں؟ میں تاں نورو ول جانا۔ ماسی نورو ول، توں بڑا فیڈر پینا ہے، ہیں؟ کی مطلب؟ تے نورو میں ہی بیٹھی ہاں۔ اے بلا خدا دی، میں تاں آکھیا جیویں ناں ہے نا نورو۔ ہاں۔ بھئی تاں بڈھے سوانی ہوونی۔ اچھا۔ تسی تاں ماشاءاللہ چون دول متول ہو۔ مڑ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اتھے لتاں ول بہنا یا سراندی؟ اے لتاں ول بہنا تے سراندی اکھے۔ پچھدا پیا۔ ایدوں آ نا، ایتھے آ کے بہو۔ تے آ پیڑا اورا چا لا۔ میں پیڑے تے نہیں بہندا۔ ہاں۔ نہیں تے انہاں ٹیتا لوایا ڈاٹ دار تولوں۔ ہاں۔ اس ٹیتا لایا پٹھی تے، تے ٹیتا پٹ گیا۔ اچھا۔ مڑ آپریشن ہویا۔ اچھا۔ تے آپریشن دی وجہ توں ہن پیڑ ہوندی ہے۔ سس جداں تے بہواں تاں۔ اچھا، ہن گل انج اے۔ ویسے ہک گل اے، اج میں اللہ کولوں کجھ ہور ای منگاں نا، او وی مینوں مل جاونی آ۔ ہاں جی۔ چلو بانہہ چیک کرو، مڑ جلدی کرو۔ وے سنجے سلکھنے آ۔ اے بانہہ اے کہ پیر اے؟ ہاں ہاں، پیر اے سجن، بھل دیاں۔ آ جی بانہہ۔ اے بانہہ میں تاں چیک کرنی، پہلے میری جیب گرم کرو۔ اگ بالاں جیب وچ؟ اگ نہیں بالنی۔ ہور؟ اج کل پیسہ چلدا اے، پیسہ۔ او تے اللہ دی اے بندیے، پہلے اس آکھیا میری طبیعت شبیعت چیک کرو۔ ڈاکٹر کول جاوے تاں پہلے دوائیاں دیندے نیں، ٹیکے لیندے نیں، بعد وچ پیسے لیندے نیں۔ اے نواں قانون اے۔ میں ڈاکٹر نویں بنی آں۔ پیسے دی، چیک کرو بانہہ۔ ہائے ہائے ہائے، ہولو، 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 ہولو۔ اے کی ہویا ای؟ ہاں؟ کی ہویا ای؟ اے میں گدے توں ڈھٹھا ہم۔ ہاں۔ تے او جیہڑا ہے نا، اس دی وجہ توں۔ گدے توں ڈھٹھا؟ او بہوں پیڑ ہوندی پئی۔ او بہوں پیڑ ہوندی پئی۔ مینوں تاں کوئی پیڑ نہیں ہوندی پئی۔ تینوں ہونی ہے، بانہہ میری بھجی ہوئی ہے۔ ایڈا منہ ساڈے۔ پیڑ ہوندی پئی ہے۔ وے منہ چ کپڑا گھت، منہ چ کپڑا گھت باؤ۔ وے سدھی کرن دے بانہہ، وے گول ہو جاویں شالا وے۔ وے، وے ہنے ٹھیک ہو گئی سی۔ جوس دا ڈبہ پیا نے یا بسکٹ؟ نہیں، جوس دا ڈبہ کوئی نہیں۔ اوئے مینوں اٹیک ہوندا پیا۔ نہیں نہیں، اٹیک نہیں، تھوڑی جہی ترکڑاؤ۔ اتھاں رکھیں۔ اے ہاں چا لا، ہاں چا لا۔ آ ویکھیں نا۔ آ گٹی جہی نکلی ودی ہے۔ اک منٹ، اک منٹ، اک منٹ۔ مالش تاں کر لا۔ مالش کر لینی آں، صبر تے کر جا۔ پتہ نہیں تیرا استاد تیرا۔ میرا استاد بہوں چنگا ہے یا، ایویں گلاں نہ کیتیاں کر۔ جدوں اگلی دفعہ آونا ای نا، 10 کلو تیل لے کے آونا ای۔ اچار پاونا نے 10 کلو تیل دا، بانہہ دے اُتے تاں ادھی چھٹا تے تیل دی لگنی، تے 10 کلو نوں کی کرنا ہے؟ اے مالش کرنی ہوندی ہے، تینوں پتہ ہے تیل بہوں خرچہ ہوندا تیل دا۔ نہیں، اے دسو، بانہہ نوں ڈنڈی چ رکھ تے ڈنڈی وجاونی نے جیہڑی مالش کرنی۔ تے آج دی طرح دی پئی۔ ہاں؟ آج دی طرح دی پئی متار دا۔ اے متار، اے تیل وچ بوڑ کے تے چاڑھنی ہے۔ ہاں، متار چاڑھنی ہے۔ او، متار نہیں، بانہہ چاڑھنی ہے، بانہہ۔ تے بانہہ تے تیل لا نا۔ ہاں، بانہہ تیل لینی ہے میں۔ ہائے، ہائے۔ اوئے، آ لیو۔ صبر کر۔ اوئے، نہ تیرے تے نہیں تھلی ہے، سموسے والا۔ اے ایں اُتے رکھ کے نا تے ایں سدھی بانہہ کرنی ہے۔ اوئے، تاں تھانے والے لٹھ چلائیندے نے بندیاں دے اُتے۔ وے، تینوں کی پتہ؟ تے تیرا ایہہ سامان سارا جیہڑا رکھیا۔ ہاں، ایہو میرا سارا سامان ہے۔ مالش۔ آئے، آئے۔ او چڑمی ددیا۔ او پہلے دیاں دی میری پئی رہی او تھورن ددے۔ ہتھ پراں چا لا۔ آئے۔ ہتھ پراں چا لا۔ آئے۔ وے۔ اوئے بہوں پیڑ ہوندی پئی ہے نورو۔ اوئے نورو بہوں پیڑ ہوندی۔ پیڑ ہوسی تاں صحیح ہوسی نا۔ آئے۔ آئے۔ او توں تاں تسائیاں توں پئی۔ اک منٹ، اک منٹ۔ چل۔ ہن انہاں نوں قابو کریں۔ قابو کریں۔ او میرے ساتھ، او میں سوانی دا نالا تاڑ تے آیا۔ کوئی حال نہیں تیرا۔ اسے تے گزارا ہن کر۔ اینوں نا، ہن نا اتھاں ہی رکھیں، ٹھیک ہے؟ اے کل وت آویں تے 10 کلو لے کے آویں دوا تیل۔ ہاں۔ کھاونا پیونا تے۔ کھاونا پیونا۔ کھاون پیون تے دس۔ کھاون پیون تے جیہڑی روٹی ہے نا، روٹی وی نہیں او کھاونی۔ اچھا۔ گوشت وی نہیں او کھاونا۔ اچھا۔ دودھ لسی وی نہیں پیونی۔ ٹھیک ہے؟ اکلے چاول بنا کے نا، تے او دال ابال لینی، او اُتے سٹ کے تے او کھاونی، ٹھیک ہے؟ تسی مینوں ایہہ دسو ڈاکٹر صاحب، ہاں۔ مینوں تے پیچا تھلدے ہوئے نو، بھجی ہوئی میری بانہہ ہے، ہڈی توں بناونی ہے تے کھاون پیون توں ہر شے توں ڈتی تھلی۔ وے گول، میں تاں جلدی ٹھیک ہوسیں۔ میرے کول تاں ہر شے دب لا۔ تیرا اپنا ہی کجھ ہونا، میرا تاں کجھ نہیں ہونا۔ پہلی واری ڈٹھا۔ اے پراں اورا، اے ہن وچوں نہ گینے سارے رمائی چلے۔ او گل تاں سنو جی۔ ہاں جی۔ تساں اپنا پیسے جیہڑے او لینے نے سارے رکھ لئے نے۔ اے میری قسمت دے ہن، تینوں پتہ ہے سوکھے مرد نوں جیہڑا ہتھ لویندا نا، ایہدے بڑے پیسے بندے نے۔ تے شکر کر میں تھوڑے جیہے لیندی پئی ہاں۔ مرد دی ہڈی بنو یا مرد نال تسی بسترے دے اُتے ہو ساتھیا سدھے ہو تے مالش کرو۔ ہیلو، میں تیریاں ناساں بھن چھوڑنیاں نیں، جا۔ اے ہن پتہ لگا ہے، دائیں شائیں جیہڑی ہر شے بنائی بیٹھی ہے، ایاں لوٹی لائی تھلی۔ سوکھا کوئی نہیں ہوندا۔ پرائے بندے دی ہتھ نپنا، اوہدے جسم تے ہتھ لاونا، ایہہ کوئی چنگی گل ہے؟ تہاڈی کوئی دھی بہن ہووے تے اوہ کسے مرد نوں ہتھ لیسی؟ میں اوہدیاں نساں بنھ چھڈے۔ اوہدیاں نساں بنھ چھڈے، اتھے توں کی؟ تے توں وی میری بانہہ ہی پھدی ہے، میرا جیہڑا ڈلاں نوں ہتھ لایا۔ وے، پچھاں آ کے بہہ، منہ تے وی ہتھ لینا تے چل جا۔ بندے ویکھ، بانہہ وی ٹھیک کروانی آ تے پیسے وی تھوڑے دیونے۔ انہاں دے کم جیڑی گھٹ بننا۔ ہائے۔ ہائے۔ اے ہن مڑ کدوں آونا؟ اینوں ایتھے رکھ، ایتھے، ایتھے مروڑ۔ مڑ کدوں آونا؟ اے آ جاویں 5 دن توں بعد۔ ہاں؟ 5 دن توں بعد۔ مڑ 5 دن توں بعد؟ ہاں جی۔ چلو ٹھیک۔ جا۔ تے بانہہ کی ترٹی ہے، توں تاں سارا دا سارا ڈنگا ہو گیا۔ توں لائن ڈنگی کر چھڈی ہے، جس ویلے بانہہ نوں چھتری۔ تے کم ہی اجے نہ کیتے کرو۔ ہاں، نورو اپنے ریٹ گھٹا چھوڑے۔ اے شکر اے، بسم اللہ کراں، توں گھر وڑیا۔ کی ٹائم ہو گیا، ویکھ ویکھ تھکی کھلی کہ پتہ نہیں میرا بھرا کدے وگ گیا۔ اوے، تیری بھنی ہوئی بانہہ تے ہائے ہائے لت، اک لت وی تیری بھج گئی ہے۔ نہیں، نہیں، اپنا لنگا پیا تھا۔ لنگا؟ ہاں، پیڑ دی وجہ توں۔ لنگا نہیں ہوندا، کڑول ہوندا، لنگا ہور ہوندا۔ تینے تے کیویں کڑول پے گیا؟ ہاں، چڑول دا وی کوئی نہیں پتہ، چڑ میں تیسرے وقت وی پے جاندا۔ تے مڑ لت تے جیہڑا ڈکی میں تیرا لنگڑا پیا، جو توں انج انج کر کے ٹردا پیا، کوئی وجہ ہے؟ چھڈ، میں تاں نویں عذاب تے پے دیوں۔ اللہ خیر کرے، کی ہویا ای؟ اک تاں جیہڑی او سمانی آئی ہے نورو، ہاں۔ اس توں جتھے پیسے لے لئے نیں۔ کتنے اس پیسے لے ہن؟ او تے 2000 روپیہ، ادھی چھٹاتی تیل دی اس لائی ہے، تے 2000 چھل لے تے پئی آہندی ہے، مرداں the face علیحدہ ہوندی ہے۔ میرا تاں ہور دل ہے میں اسے تھلواں ڈیزریاں طرح۔ من جا۔ وے بس کر وے۔ ساری عمر گدے نال نبھائی رکھاں۔ توں او جے گدے نال وی نہ، ہور توں کیہدے نال نبھاونی ہے؟ ہن توں کیہدے نال، ساڈیاں والے نال نبھاونی؟ میں ہن ڈاکٹر بن تے رہنا۔ وے خدا دا ناں ای، تلو کسی عذاب تے نہ پاویں، اگے توں پیسے سارے دے کے آ۔ توں مینوں دس، بانہہ کجھ چڑھی ہے، کجھ پیڑ مٹھی ہوئی ہے؟ بہوں پیڑاں ہوئیاں نیں، اس تاں لاش چا رکھی ہے میرے سینے تے۔ ہاں۔ بانہہ چھت تے مروڑے پٹھے سدھے دتے۔ صحیح کیتا، انج۔ تے پئی آہندی اتھے 10 کلو تیل لایا وی سریوں دا۔ متھا تے اچار دھٹنا نے۔ تے آہندی اتھے تیری بانہہ تے لدنا۔ توں دفع کر، باغ وچ آن گے، جس ٹائم گئے میں تیرے نال جاساں، 10 کلو تیل کون دیونا؟ تیری بانہہ پیڑ گھٹ ہوئی ہے؟ ہاں، تو جدے نال وائے والدا۔ اے شکر اے، اے شکر، توں دو دن ٹھیک ہو جاسیں، تریے دن توں پٹھے کریسیں، سی میرا گل لمی پئی ہوسی میں تلو۔ اے تیری رضائی پٹ۔ کی؟ رضائی پٹ ساری۔ کیوں؟ اوہدے چ روں تڑ تے، ہاں۔ تے جیہڑا دوڑ والا تڑا نہیں ہوندا، ہاں۔ اوہدے وچ روں لا سارے دے وچ، ہاں۔ تے اُتے 5 کلو تیل سریوں دا سٹ تے اتنیاں دو بوجھیاں لون دیاں۔ تو اے پورا اُتے لمے او آ بانہہ دے ساتھ آ دے بابا جڑا ہی۔ اوئے حال اوئے، بانہہ دے گیبے کان پوری رضائی دا میں زیان کراں، ہاں، پورے کڑا پہلے 2 کلو میں لکڑیاں ساڑاں۔ ایں لگدا جیویں پورے جسم توں وچ لمیا پونا۔ ہن او پئی آہندی آ۔ وے اس آکھیا ہونا کہ تیل گرم کر کے یا مالش کر کے اُتے پٹی بنھو، یہ بس وہ اتنے چ کم ہو جاونا۔ تے توں آوے، ولا آ جاویں، ڈاکٹر نہ بنیں، خدا دا ناں ای، کسے ہور دی ہڈی پسلی۔ تے دوا پئی آہندی دی آ دے وچ نا پھل فروٹ کھا۔ پھل فروٹ؟ ہاں، او کھا تے یتھنی پی، تیرے چوچے ودے نیں۔ میرے چوچے ودے ہن؟ تے انہاں دی یتھنی تڑ دے۔ چلو خیر، ہک چوچا میں صرف ذبح کروانا ای، دوئے میں کونوں ہتھ لاون دینا، تے اتھوں میں قربان کریندی پئی ہاں۔ چلو ٹھیک۔ ہاں۔ چل۔ ہن باجی گھر تے بہوں طبیعت تے ٹھیک ہی آ گیا، انتن بانہہ مروڑی آئی سی۔ ہاں، بڑی بانہہ مروڑی۔ اک پاس بندہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کدھر رڑکے ہوئے؟ میں جاؤں ہاں بیٹھے مشری والے تاں۔ خیر نال؟ توں آپ کردا ودا۔ او یار، تینوں کیہڑی سیری نہیں رکھی ہویا؟ سیری، اے تینوں پتہ میرا نکا بھرا ہی کردا ہی۔ میں بھائیا کریندا نکا یا سیری کریندا؟ تے سیری تے گیا شادی تے، تے جیہڑا بھائیا ہے، اوہدی بانہہ بھج گئی۔ تے میں تے او یوں؟ او یوں آئی تو مڑ کو۔ اچھا۔ کل ایکسرے ڈھٹھا شٹھا؟ ہاں، گندے توں ڈھٹھا؟ موٹر سائیکل تے کھلوتا تاں ہویا نا، تینوں پتہ ہی ہے۔ موٹر سائیکل نہیں کھلوندا؟ آپ نہ کھلوندا ہویا۔ موٹر سائیکل تے؟ پتہ نہیں تینوں کی ہو گیا، تینوں کی۔ نہیں، موٹر سائیکل تے کھلو کے چلایا؟ او کوئی لکی والے نال۔ تے مڑ کیویں ڈھٹھا ہے؟ میں ہن تے ڈھہ کے سکوٹر لایا تے میں تینوں توں تاں کاوڑ گیوں، میں تاں ویسے پچھیا بھئی کیویں ڈھٹھا؟ بڑا اک ستے ہویا، میں جو کیتا ہے کدی نہیں۔ او تو اوہدی موٹر سائیکل توں ڈھان والا۔ کیہڑا کدی نوں کیتا؟ اوئے پانی والا، ڈاری والا۔ تے توں پانی کداں دا پیوݨ لگ گیا کہ توں سادی سگریٹ ہی کدی نہ پیتی؟ اعتقاد کوئی تیرا دماغ وچ ماراں میں تاں تینوں کوئی سورا۔ کی ہن بنیا کی ہن؟ بننا مڑ بعد ہی میں پچھنا میں ہن تینوں کی بنیا؟ اوہنوں کی ہن بنیا؟ اوہدی بانہہ بھج گئی۔ ہن بھج گئی؟ اگے دسیا نوں بھئی اوہدی موڈھے کول بھجی۔ میں تاں نا او بانہہ مینوں آ گئی ہے جیہڑا ایڈا۔ اچھا، تلو نہیں؟ ہاں۔ اگ جے صحیح، توں اے جدوں کریندا ای چگلاں والیاں پیا تے مڑ ادھر پیر دے چھڈ۔ گل سن، تلو نہیں تلو؟ ہاں۔ او اس کیتے آ ہڈیاں شڈیاں the course کیتے۔ تلو؟ ہاں۔ پکی گل ہے کہ میں یاویاں پہ؟ میں ہن پکی گل ہی کر، میں کچی کرنی آ۔ میں جی اوتے بندہ جاندا کوئی نہیں ویکھیا۔ میں اندا جانا اوتے۔ توں تاں جانا، توں تاں باقی دی بنا چھڈنی، تیں تاں ٹینشن ہی کوئی نہیں۔ نہیں، صحیح، مذاق توں علاوہ۔ چلو، میں لے او جانا۔ تو بڑی مشہوری ہوئی پئی۔ اس کول تاں کتھوں کتھوں، اس ڈھاری توں اک بندہ آیا یا گندے توں ڈٹھا ہی۔ ہاں۔ کتھوں کتھوں دوروں دوروں بندے آن۔ اس ڈھاری توں اک بندہ آیا یا اودا پب نکل گیا۔ بہوں دوروں دوروں بندے آندے۔ او سامنے جیہڑے ڈنگریاں دیاں ڈھاریاں ہن، ہاں۔ اوتھوں اک بندہ آ گیا تے پٹھے نوں پیڑ، بہوں دوروں دوروں بندے آندے۔ تیرے واسطے بہوں دوروں آیا۔ اے دوروں دوروں آیا۔ اوئے اللہ دا ناں ہے، کدی کو سر دی وی کر لے کر۔ او گیا ہے آ تلو والی چیک کرواون، یوسف۔ تلو؟ آسو دی گل پیا کرنا، آسو دی۔ تے اونوں کی ہویا؟ کئی پئی رہن۔ چلو ٹھیک ہے، لازمی جاویں۔ او ہک ہی کہن ہے۔ ہلو۔ کنجرا، پانی میں لائی وداں، توں ابھی کتے بنے ہویا؟ پانی کدے؟ ہن بوکے چ بھر کے لے آواں، یا تینوں جونڈے توں بدھ کے موٹر تے لے جاواں؟ نہیں، میں کوئی نوں، بوتل شوتل میں پیندا کوئی نوں۔ ہلا۔ لسی میں ڈاکٹر روکی کھا کے ریشے دے۔ او میں جیسا مڑ آیا ہوں نا، ہن اے دس، تینوں میں اودا گھر وکھایا، ہاں۔ تو دسیا تلو۔ ہاں۔ ہن تو تیرے میں پانی پی لواں۔ ہاں۔ بندے کی آکھسن، اے رشوتی ہے، اس بوتل۔ فی الحال کئی مہینے اللہ کرے جدے جاویں نا، او گھر ہی کوئی نہ ہووے، تے توں پانی پچھے ہی کوئی نہ۔ اے میرے موڈھے تے کس وقت آ گئی؟ جیہڑیاں اے پرائے موڈھیاں تے بھج کے آ جاویں نا، ہاں۔ ایہو جی گھر نہ رکھی۔ جیہڑی گل کر گئے نا، اسے دا وجہ اے نا۔ یا تاں میں کی آکھاں، ایندے پٹبوڑ ہی مریندا نا تاں اے چگول، اے شروع توں جماندرو چگولا، اے ہے بھلاکڑ جیا، جیہڑی گل کریندا او بھل جاندا ہے۔ بس بے وقوف ہی ہو جائے ہن۔ چگول۔ اے شکر ہے، ہن ہویا ویلا۔ وعلیکم السلام۔ آصف، اوئے کی بنے؟ تینوں کوئی نہیں پتہ لگا کہ ڈٹھے نہیں منہ؟ نہیں، مینوں تاں کوئی نہیں پتہ لگا۔ عید آئی تو جدوں تیں کالاں کردا رہیا، توں آیو کوئی نہ، تے وگ گیوں بیلیاں نال، لاہوروں آیا پل تے۔ ہاں۔ انہاں موٹر سائیکل تے بھجایا تے نال میں میرے منڈ چ آیا، نواں موٹر سائیکل آیا، تینوں پتہ مو۔ ہاں۔ او اگوں آئے، بلی ٹپی روڈ توں بچاویں لگا تے ڈٹھوں۔ او میں تیری کال سنا چاہیے، میں کھنڈیر کریندا ودا۔ ہاں۔ ٹھیک ہو گیا۔ تے باقی یار، مینوں تاں کوئی نہ پتہ، مڑ دوائی شوائی کوئی نہیں کیتی، ایویں لڑکائی ودا با۔ اج وی گیا مفت پھلو تے 10 پئیا۔ ہلا۔ اوندے کول چیک کرایا تے۔ کی آکھیا؟ کوئی نہیں تے اس مالش کیتی ہے بس۔ میری گل سنو، اے مالش تے آ ایویں ٹکوراں تے پتھرے بن۔ انہاں نال بن جیسی نیلاک، تے نیلاک دھا گئی تے بانہہ وڈھنی پوسی آ۔ کسے ول حکیم، کسے ول ڈاکٹر کول جا، جدے کوئی آدھی بھاجو، اے بہوں بھیڑی سٹ ہوندی ہے اس موسم دی تے خاص کر۔ تے علاج کرا اپنا۔ تیری نظرے کوئی ہووے ڈاکٹر شاکٹر؟ ہے۔ اک حکیم سنیندا ودا ہے، میں حالی ملیا کونی، تلو تلو اک آیا تینوں۔ او کو ہڈیاں دا، او مڈھوں کورس کر کے آیا کدوں، لاہوروں کہ کدوں۔ مطلب ہے بھیا ساڈے دیس دنداں دا گھلا ہے۔ یار، او کسے دی پمدی ہے، جس دے ہتھ شفا اللہ دتی ہووے۔ سمجھ آ گئی؟ جدوں سنیندا تلو، ایتھوں اٹھ 10 بندے منٹ کرن، کدے جاندے پئے نا، پچھلے داں دے آندے وے۔ آہ ہڈی نوں آہ رولا ہے تے ایتھے حکیم کول جاندے پئے۔ یار، توں وکھا لا، ہو سکدا اللہ تینوں اسے دے توں شفا چا دیوے۔ چلو ٹھیک ہے۔ اونوں وکھاون تینوں موت پیا دسدا، بانہہ وڈھیون موت کونوں دسدا پیا۔ نہیں، میں تاں بانہہ دی بہوں ڈھیر ساری لوڑ ہے۔ ہاں۔ اے شادی ہوں کرنی، میں دیکھ بھال کس دینی کائے نہیں۔ تیرا بھرا جیہڑا ہے، او تینوں کداہیں نہیں لے گیا؟ نہیں، او اودا تاں ایہو دل ہے، بانہہ وڈھی جاسی، اتھوں اگاں ودھدا جاسی کم ہے، کھبی بانہہ اگوں دل مار جاسی، ساری جائیداد تے حق جتا کے بہہ جاسی۔ او بہوں بے ایمان ہے۔ یا کردا تاں نہیں، باقی چلو میں کسے نوں ملدا۔ جیہڑا لالچ ہے نا جائیداداں دا، اے بڑے بھرا پھوڑ لیندا۔ بس کر، میرا دل ڈھندا وچ نہ رہا، تے میں کسے نال ملدا تے جاندا ڈاکٹر نال۔ ہاں، ہاں، جا۔ ویکھی، ایہدے بھرا دا کم، او تے مڑ اترے ہوئی کوئی نہیں کریندا پیا۔ آہ میرے مولا، اج پتہ نہیں کیہڑا سر ماج مچھر لگا۔ ہائے کلینک، ہائے ڈاکٹر صاحب۔ ایتھے بیٹھ۔ کلینک شلینک ایتھے ہے کوئی نہ، دس ہن۔ وعلیکم السلام۔ نہ کوئی دوائیاں تے نہ کچھ، کدے لے آیا یار مینوں؟ او توں مینوں اے دس، توں تے سرکاری ہسپتال وچ وڑیا، جیہڑے اسی ہڈیاں شڈیاں دا کم کردے آں نا، اے کلینک ساڈا بوجھا ہی سمجھ ہوندا۔ نہیں، مڑ وی کوئی مالش مولش کوئی شاید ہوندی ہے۔ سارا کرسیں۔ اے سدھا ہوا۔ جتی لاہ۔ او، تیرے مدد ستے تاں نہیں لدے ہو؟ نہیں، اگوں۔ ہاں؟ دعا، لسی پی لواں؟ دادیا۔ اے گھر وی لسی پینا؟ نہیں، تہاڈی لسی تے ڈھیر دل کرے۔ دورہ پیونا ای مٹی دا۔ تیرے والے بھانڈے چ میں کوئی نہ پیونی۔ او تھلے رستے تے جا تے لسی پی لا۔ اچھا، ہن کی مسئلہ ہے بھلا بانہہ؟ عید والی گھر گیاں پل تے۔ صبر کر، صبر کر، بانہہ سدھی۔ سدھی کر بانہہ۔ او صبر کر تھوڑا جیہا۔ منہ وچ تھپڑا پا۔ ڈھلی کر بانہہ۔ بانہہ ڈھلی کر۔ اے اپنا دندے تینوں لت ماری؟ نہیں، نہیں، موٹر سائیکل توں ڈھٹھا۔ بانہہ ڈھلی کر نا تھوڑی جیہی۔ نہیں، پیڑ ہوندی۔ پیڑ ہوندی۔ میرے سامنے پیڑ سائی نہیں ہوندی۔ سر نوں نہیں، بانہہ نوں پیڑ۔ ڈھلی چھڈے نا، آ تھپڑا دینا دا منہ وچ۔ تھوڑا تاں نکلیا۔ بس، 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 بس۔ صبر رکھ، اتھاں ہی رہ، اتھاں ہی۔ تھوڑا تاں اگے نال بنھ چھوڑی۔ ہاں؟ اگے نال زیادہ بنھ چھوڑی آئی۔ نہ، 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 سینجے نے ڈدریاں تھیتیاں۔ بس، بس، بس۔ اچھا۔ اے اک مینوں گل دسو، بانہہ میری اتھوں بھجی تے مالش توں اتھوں کردا پیا۔ او چلا، ایدوں بانہہ شروع ہوندی پئی ہے نا، اودے وی ہم نہ حوصلہ پا۔ ہک تاں جیہڑا پھوتدی والا دھر ہووے، او نال نہیں جاونا، جیہدے بال تھیا ہووے، اودے نہیں جاونا۔ کیوں، میرا بال نہیں جایا ہویا؟ کی مطلب؟ تے فوتگی والے گھر تے بچے والے گھر جو نہیں جا۔ ڈاکٹر میں یا توں ہے؟ ہیں؟ ٹھیک ہے جی۔ اچھا، ہن تھوڑا جیہا نا۔ آئے موٹا نا۔ ہن منہ تے تھپڑا نہیں دیونا۔ اوئے، کی بنو، بندی پئی آ، بندی پئی۔ آ لگ گیا۔ آ، میری بانہہ لگی گئی۔ آ باجو، آ پانی لے کے آ نا۔ بانہہ میری ساری بھن چھوڑی۔ کی بنیا؟ بانہہ چڑھ گئی ایہدی۔ اوئے، اس میری رن دی بھن چھوڑی، بانہہ ساری۔ کیہدی رن دی؟ او دے تاں مبارک۔ میں مبارک دے لوائی۔ او نہ میں نا۔ اوئے، میری بانہہ ساری بھج گئی، اک رن دی جوڑ چھٹ گئے سارے۔ اے میری بھین نوں چھوڑ دے پیا، جدے جا مبارک دے ہوئے، اودے جا دے جدے او ستیا، جدوں دا مریض ہے۔ ہن توں اے ٹنو ٹن ہو جاونا۔ مریض نس گیا۔ ہیں؟ مریض نس گیا۔ مریض نس گیا تے مینوں دس دیا، ایہدی فیس نہ دیونی۔ ہیں؟ چل ہن گل سن۔ وچوں کوئی مینوں ہی دتے کر۔ بنا تے نا۔ ہاں۔ ادھے توں لے لئیں تے ادھے میرے واسطے لے آویں۔ تے اوتے تینوں ادھے نہ دیواں تے تینوں تولیا چاونا مردہ پوجن واسطے۔ بھائی تے جا بنا لیا۔ اج تہاڈے گھر دے دفعہ ہو۔ تیری بھین، تینوں میں بھینا، بھین تے اللہ بنائی بیٹھی۔ لعنتی نہ ہووے تاں۔ اور کی حال ہے؟ امید کردا تسی ٹھیک ہوسو تے اسی وی ٹھیک ہاں۔ اج تہاڈے سامنے جناب مڑ دوئی واری نورو لنگڑی تے اپنا ساڈے پریمی صاحب تے سمرن، واجد بھائی، کیمرہ مین ساڈے آصف صاحب تے بھائی داؤد صاحب۔ تے میں تاں اگے آکھیا تسی ایڈا کوئی نہیں جاندے۔ سٹوری ویکھی نے، چس آئی ہے نا۔ حکیم ہونا چاہیدا ہے ہڈیاں بنھن والا، تے میں نا انجے وچ کہ جویں میں آں۔ بعض اوقات لوگ جیہڑے نا وڈیاں ہسپتالاں بھج جاندے، کوئی فائدہ نہیں۔ کسے دی ہڈی بھجی ہوئی ہووے، اکھیں نوٹ کے میرے ول آ جاؤ۔ دو تھر ہور بنھیسی۔ ہاں نا، کلو کول خاص طور بچن نے کسی اچھے ڈاکٹر کول جا کے تسی اپنی ہڈی چیک کرانی ہے۔ تے یار، جس ویلے ویڈیو ویہدے ہو، لائک کیتا کرو۔ لائک کیتا کرو تے دوستاں دے وچ اگاں شیئر کیتی کرو۔ تہاڈے ہساون واسطے اللہ دی قسم اسی بہت محنت کردے ہاں تے اسی ویہنے آں لوکاں دیاں سٹوریاں کہ محنت تے تہانوں سمجھ آندی پئی ہوسی کہ استاداں دا اتنا خراب گلا ہون دے باوجود وی استاد سٹوری چوں غیر حاضر نہیں ہو رہے۔ تے آکھن دا مقصد ایہہ ہے کہ اسی تہاڈے تعاون نال، تہاڈے پیار نال، تہاڈی محبت نال اساں وی چلدے ہوندا ہے۔ اسی تہاڈی خاطر اتنا کچھ کردے ہاں تے تسی وی مہربانی کیتی کرو۔ اسی شکریہ ادا کردے ہاں اپنے پاکستانی بھائیاں دا جیہڑے پاکستان دے وچ ہن یا پاکستان توں باہرلیاں کنٹریاں دے وچ ہن۔ اسے کوئی ٹھٹھے پتے لے یا منگو۔ نہیں، اے باہر۔ باہر سمجھو کہ سعودیہ، دبئی، یوکے، امریکہ، اٹلی، اے باہرلا ملک ہوندا۔ نالے ویکھ لو، ڈاکٹر مینوں ریسٹ دسی ہے بھئی توں آرام نال گھر سم۔ میں آکھیا نہیں، ساڈے جیہڑے بھین بھرا ہن، ساڈے چاہن والے۔ اے باہر آ کے سمدی ہو۔ میں آکھیا میں وی کم نال کرنا ہے، بھاویں لنگڑی لولی ہو گئی ہاں۔ نالے جتھے وی جائیندا کمنٹ وی آندے تے لوکیشن والے وی پچھدے جو مانور کدے، مانور۔ وہ لوگ پچھدے ہن بھئی پریمی ہوری کدے وگ گئے جی۔ پریمی صاحب تہاڈے بالکل سامنے کوشش کر رہے ہیں کہ اللہ کرے تے اللہ دا رسول اپڈیٹ گھٹا لوے۔ اک دوئے دے اسی نال رہیے۔ اسے دے نال اسی ہن اجازت منگنے ہاں۔ پاکستان زندہ باد۔